دے او یار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا جس سب تو پہل کیتا جس سب تو پہل کیتا اقرار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا اسلام نو ضرورت جس ویل پیش آئی اسلام نو ضرورت جس ویل پیش آئی ہر چیز لے کے آیا ہر چیز لے کے آیا حبدار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا اور حضرات علماء کرام تشریف فرمائے ان کی موجودگی میں ایک حدیث کا مفہوم بیان کر رہا ہوں کیا لکھتے ہیں شاعر سنیے گا کہ پوچھے آسی ایک صحابی دسوں پسند کیے پوچھے آسی ایک صحابی دسوں پسند کیے پوچھے آسی ایک صحابی دسوں پسند کیے دسیا صدیق اکبر دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا اور آخری شعر کہ جس نے بھی نہ منیا یاران مصطفیٰ نو جس شخص نے نہ منیا یاران مصطفیٰ نو در نسل اس نے کیتا انکار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا جس سب تو پہل کیتا جس سب تو پہل کیتا اقرار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا